شیر اس لائق ہوئے کہ یار جنی آقا صاحب نے داد منگی اسی تھوڑی دے رہے ہیں تو پھر کرو ماں پاک خدیجہ باپ نبی میلے ذوق دل کرنا پہ ماں پاک خدیجہ باپ نبی ماں پاک خدیجہ ماں پاک خدیجہ باپ نبی پت حسن حسین تے شوہر علی جس زاویے نال بھی ویکھ لو تطہیر نبی دی بندی جس زاویے نال بھی ویکھ لو تطہیر نبی ماں پاک خدیجہ باپ نبی پت حسن حسین تے شوہر علی جس زاویے نال بھی ویکھ لو ہاتھ اٹھانا پینا ہے تطہیر نبی دی بندی جوڑی رل کے کھڑے جے زہرا دی تصویر نبی دی بندی شاہ جی خانے وال شریف خانے وال دے وچ کھلو کے میں ایک شیر پڑھ لگا تے جی شیر پڑھ کے جندے جندے خانے جو کچھ آ جائے او دا خانہ آباد ہو گئے ورنہ پھر وال تے ہے حضور بڑا ذرا اوکھا جا شیر ہے میں نو اوکھا لگ رہا ہے شاید تو انہوں اوکھا لگے سن قول حسین و منی دا سن قول حسین و منی دا اس قول صاف اشارے نے ذرا سوچ کہ آپس وچ کتنی شبیر نبی دی بندی ذرا سوچ کہ آپس وچ کتنی شبیر نبی دی بندی سن قول حسین و منی دا اس قول صاف اشارے نے ذرا سوچ کہ آپس وچ کتنی شبیر نبی دی بندی جوڑی رل کے کھڑے جے زہرا دی تصویر نبی دی بندی شاہ جی مقتہ ہے حضور تسی اشتہار لوائے محفل دے یقین کر جاؤ جنی کو وڈی محفل ہوندی انہیں وڈے اشتہار لگ دیں لیکن حضور دی محفل ہوندی وڈی ہے پاویں دو بندے بیٹھن پھر ہی وڈی ہے حضور دی محفل وڈی ہے اے الگ گل ہے کہ اسیاں نے ارینج دے حوالے نال وڈی سی ویسے تو وڈی ہوندی ہے تے اشتہار لگ دیں ملتان تک کدی فیصل آباد تک کسی دے رحیم یار خان تک آخری شیر پڑھنا پہ اس کلام دا اے میں نے دسنا کہ اشتہار لگے کتھے کتھے تے لائے کس نے بالکل تو حاضر رہنا تے اشتہار سننا بھی کتھے لگے نے حسین مدینہ روانہ ہوئے تیبہ تو حاکم کربل تائیں میں داد اس بندے کو لڑنی جس سے حسین راضی ہوئے گا ہر بندے کو داد لے ہی نہیں سکتا نہ دے سکتا ہے تیبہ تو حاکم کربل تائیں کربل تو لے کے شام تائیں سارا سفر سیدہ زینب دا تشہیر نبی دی بندی سارا سفر سیدہ زینب دا تشہیر نبی دی
بندی جوڑی رل کے کھڑے جے زہرا دی تصویر نبی دی بندی ویکھو گھنڈلا کے جے نونا تو تنویر نبی دی بندی